قاری غلام حسین نوری صاحب والصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا بسم الله الرحمن الرحيم الجنة تحت أقدام الأمهات بسم الله الرحمن الرحيم خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما برکت واسطے درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله جد میں مرا سرکار دا نام لے کے دفنان والے او کرم کما چھڑنا جاندہ ہووے مدینے نو راجڑا اس رات قبر بنا چھڑنا کفن اتے سرکار دا نام لکھ کے کفنی گلے دے وچ لٹکا چھڑنا بند قبر سردار دی کرن لگیا مٹی شہر مدینے دی پا چھڑنا نہایت ہی واجب القدر واجب الاحترام عزت ماب پیران عظام سیدات کرام میزبانان گرامی
دوروں نیڑیوں تشریف لے آن والے معزز و محترم و مکشم نبی پاک دے غلاموں، اج دی عظیم و شان خوبصورت اور بابرکت اصال ثواب دی محفل پاک جو کہ مائی صبا مرحومہ مغفورہ دی خاطر انعقاد پذیر ہے، اللہ رب ذوالجلال وحدہ لا شریک ذات اس پاک محفل دا صدقہ اور ہر مسلمان دی زبان وچوں نکلن والے حسین اور خوبصورت جملیاں دا صدقہ اللہ مرحومہ دے درجات وچ بلندی عطا فرمائے۔ حضرات محترم، منوں بھی حکم نامہ ملیا، حاضر ہو گئے ہیں، چند منٹاں دی حاضری ہے اور میں سارے مجمع نو مبارکباد پیش کرنا ہے کہ موسم نو مد نظر رکھ کے اتنا شاکان مصطفیٰ دا اللہ دے گھر وچ حضور دی محفل وچ حاضر ہونا یہ واقعی بہت بڑی بات ہے۔ خالق کائنات قدم قدم دے اتے درجے بلند فرمائے اور اس ماں دا سایہ اولاد دے سر دے اتے قائم و دائم فرمائے۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ماں تے باپ دی عظمت بیان فرمائے، اور حضور قبلہ پیر صاحب اور دے کولوں اکثر تسی حضور دی احادیث مبارکہ اور قرآن مجید دیاں او ایتاں تسی سماعت کردے رہندے ہو جنہ دے وچ اللہ پاک نے ماں تے باپ دوواں دا ذکر کی، اور ماں باپ ایسی عظیم دولت نے کہ اللہ پاک نے 40 جگہ دے اتے قرآن مجید دے وچ ماں تے باپ دا ذکر فرمایا، کم و بیش 40 جگہ دی۔ حالانکہ اللہ تعالیٰ ماں تے باپ علی نعمت تو پاک ہے، وہ دی ماں نہیں، وہ دا باپ نہیں، لیکن اگے دسیا ہے کہ جیڑا بندہ ماں تے باپ دی خدمت کردہ ہے او خدمت تعظیم فرش تے کردہ ہے، اللہ عرش تے راضی ہے، اور کوئی بندہ ماں دے قدم ایتھے چومدہ ہے میرا نبی اپنے گنبد وچ راضی ہے، اور حضور خوش ہوندے نے کہ جس بندے نے ماں دے قدمہ نو بوسا دیتا ہوئے پتہ لگ جائے، اللہ کے خواجہ ویس کرنی کتے یمن وچ بہ کے ماں دے قدمہ نو بوسا دے رہے ہیں، یمن وچ بیٹھ کے، اور اپنی داڑھی مبارک دے نال ماں دے قدمہ نو صاف کر رہے ہیں۔ تسی بولے نہیں، ٹھانڈ تا باہر ہے، اندر تا ٹھیک ہے کام، سبحان اللہ تے حق بندا ہے۔ فرمایا داڑھی مبارک دے نال ماں دے پیراں دیاں تلیاں نو صاف کر دے، اور صحابی رسول گزرے تو نہ ویکھیا کہ حضرت خواجہ ویس کرنی دی داڑھی وچ ہیرے موتی چمک رہے، وہ اونٹنی تو اتر کے آئے، انہوں نے آکے پوچھیا کہ اے عاشق رسول تیری داڑھی وچ ہیرے موتی چمکن دا سبب کی ہے، یہ کی چیز ہے جڑی تہاڈی داڑھی وچ چمک دی ہے؟ فرمایا میری ماں دے قدم زمین تے لگدے نے، اور جدوں میں قدماں نو پھڑ کے چار پائی تے لٹانا ہے جڑے پیراں دیاں تلیاں دے نال مٹی دے ذرے لگے ہوندے نے، میں اپنی داڑھی دے نال صاف کرتا، اور وہ مٹی دے ذرے ہیرے موتی بن کے میری داڑھی دے وچ چمک دے رہے ہیں۔ جنہاں نے منیا ہے انہاں انج کر کے منیا، جنہاں نے منیا ہے انہاں انج کر کے، اور ویکھو کتھے ادب کیتا جا رہا ہے اور کتھے حضور اس دا ذکر کر رہا ہے۔ مدینے اجے گیا ہی نہیں، داڑھی ایتھے لائی جا رہی ہے، قدم ایتھے چمے جا رہے ہیں، بوسے ایتھے دیتے جا رہے ہیں، اور خبرہ مدینے بیچے۔ ایک دن داڑھی مبارک دے نالے جو بوسے دیندے دیندے نا تے اکھاں دے وچ آنسو آ گئے۔ ماں ایک ایسا عظیم رشتہ ہے، او دے دل دا کنیکشن ایسا ہوتا ہے کہ پتر جتھے مرضی روے ماں نو پتہ لگ جاتا۔
मां समझ जाती ना वेख सके ना पहुंच सके एक वखरी गल है पता उन्होंने लग जाता है कि अज मेरा पुत्र मुश्किल विच है या रो रहा है या उन्होंने ठेडा आया है या उन्होंने तकलीफ हुई है उन्होंने पता लग जाता है। मां ने पूछा अवैस रो रहे हैं आखिया जी मां रोना आ गया केड़ी गल आखे मां अज कुछ मंगना चाहते उन्हें आखा पुत्र तू मांग मैं हाजिर हाँ। हालांकि मां अखा तो नबीनी है ते दावा कितना बड़ा है तू मांग तो सही इतना बड़ा दावा सिर्फ मां ही कर सकती है। बेशक ना कोई काम कर दी है ना मजदूरी कर दी है ना खेती बाड़ी कर दी है ना दुकान कर दी है कुछ भी नहीं लेकिन पुत्र दा चेहरा परेशान वेख के मां एक ऐसा रिश्ता है जिहड़ी कहती है तू मांग बाकी कोई रिश्ता नहीं है जाखदा कि तू मांग पुत्रा तू मांग की मंगना चाहना कहंदा मां जे मंगा ते मिल जाए कहन लगी पुत्रा मैं तेरी मां तू मंग ते सही कहन लग्या मां ना माल ना दौलत ना जायदाद कुछ भी नहीं चाहिए बस इको हसरत मदीने नो हिक वार जामन ते दिल मदीने नो हिक वार जामन ते दिल मदनी नु दुखड़े दुखड़े सुनावण ते दिल मदीने नो हिक वार जावण ते दिल कह लग्या मां जे तू इजाजत देवे मैं नबी पाक दा दीदार कर आवां मैं भी सहाबी रसूल बन जाऊं मैं भी नबी दे गुलामां विच मेरा भी नाम आ जाए कह लग्या मां मैं जानना उतनी देर तक कोई मकाम नहीं मिल सकता जब तक कंड ते अम्मा ते बाबे दियां दुआवां ना होण उन्नी देर तक कोई ओहदा नहीं मिलता उन्नी देर तक कोई मकाम नहीं मिलता ना फरीद फरीद बन सकता है ना सुल्तान बाहू बाहू बन सकता है ना दाताली हजवेरी हजवेरी बन सकता है ना मेहरे अली बन सकता है उतनी देर तक कोई वली नहीं बनता जब तक मां ते बाप दियां दुआवां ना होवन उन्नी देर तक कोई मकाम नहीं मिलता कोई ओहदा नहीं मिलता कोई शाना नहीं मिलदियां सब तो बड़ा मुर्शद मां ते बाप है सब तो बड़ा रहबर मां ते बाप है सब तो बड़ा उस्ताद मां ते बाप है ओ कदी वेख के सही नजर मार के जेड़ी गोद विच लिटा के सीने नाल ला के कलमा सिखाया उन्हें बिस्मिल्लाह पढ़ाई जिन्हें दरूद पढ़ना सिखाया जिन्हें उंगली पकड़ के चलना सिखाया जिन्हें गल्ला करनिया सिखाइया ओदे तू बद के मुर्शिद केड़ा हो सकता है ओदे तू बद के रहबर केड़ा हो सकता है मुसलमाना अल्लाह दी इज्जत दी कसम है अज कोई सैयदजादा होवे ओ भी आखेगा मैनू शाना मिलियन मां ते बाप दी दुआ दा सदका है जो भी मकाम मिले है मां ते बाप दी दुआ दा सिला है सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह फरमांदे ने पहले मेरी अम्मा ते बापे नू सलाम कर हक बनदा है सुभान अल्लाह मामा सारियां दियां ते बाप सारियां दे जेड़ा मन्ने ओ शान लै जांदा है ते जेड़ा बेअदबी करे पल्ले कख नहीं रह अल्लाह दी इज्जत दी कसम जितने मर्जी मिलाद कराई रखे
جتنے مرضی دیگا پکائی رکھے، جتنے مرضی عمرے حج کری رکھے، جو مرضی کر لے، جب تک ماں تے باپ راضی نہیں اللہ حج بھی منہ تے مار دے، نمازہ بھی منہ تے مار دے۔ خالق کائنات نے فرمایا میری بارگاہ وچوں آوے جدی کن دے ماں تے باپ دی دعا ہوئے، جڑا ماں دے قدم چومدا ہے خواجہ ویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، ماں نے آکیا ہے ویس جا میں ماں تینوں اجازت دینیا نبی پاک دا دیدار کریا، پر ایک گل دا خیال کری میں جدائی برداشت نہیں کر سکتی، بچھوڑا چلیا نہیں جاندہ، 8 دن دا سفر ہے، 8ویں دن دی شام نو واپس آ جائیں، آکیا ماں تیرا حکم سر یکھاں تے جے میں تو راضی او میں راضی، مسلمانہ اجازت مل گئی ٹر گیا، نبی پاک دے شہر میں چلا گیا، حجرے دا دروازہ باندھے، دروازے دی دستک دی تھی حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، پردے میں جا کے پوچھ دیا نے کون؟ آکیا میں اویس، فرمایا ایک اویس جڑا یمن وچ پھر دے، ایک اویس جڑا یمن دے جنگلاں وچ، ایک اویس جڑا داڑھی دے نال ماں دے پیراں دیاں تلیاں نو صاف کر دے، ایک اویس جڑا 8 دن ایک تربوز لے کے ہاتھے پکڑ کے بیٹھا رہندا ہے، میرے نبی نے کھادا سی کیویں کھادا سی، شروع کیتا سی کتھوں شروع کیتا سی، کیا تو او اویس ہے؟ آکھیا جی اماں جی میں او اویس ہاں، پر ایک دسو تانوں کیویں پتہ لگے کہ میں ایک کام کردا رہنا؟ میرے پیر باہو سلطان بولے فرمایا اندر بوٹی اوے مشک مچایا اندر بوٹی، اوے اندر مشک مچایا جا پھلن دے آئی جیوے مرشد او میرا کامل باہو تے جے بوٹی فرمایا او اویس جڑا یمن وچ بہ کے ماں دے قدماں نو بوسے دیندا، تو او اویس؟ آکھیا جی میں او اویس ہاں، کیویں آئے؟ نبی پاک دی زیارت کرن واسطے آیا، میں بھی چاہنا میں بھی صحابی بن جاؤں۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اویس ایک دن رہنا پینا، ایک رات ٹھہرنا پینا، کل حضور ملن گے زیارت کر کے واپس چلا جائیں۔ آکھیا میں رات نہیں رک سکتا، کیوں؟ ایک رات کا معاملہ ہے، رک جا زیارت کر کے چلا جائیں۔ آکھیا نا میں 8 دن دی اجازت لے کے آیا، میری ماں نے آکھیا سی 8ویں دن دی شام نو میں تیرا انتظار کران گی، جے میں واپس نہ گیا میری ماں پریشان ہو جائے گی تے میں ماں دی پریشانی برداشت نہیں کر سکتا، جو مرضی ہو جائے میں واپس چلے جانا ہے، بس حجرے دا دروازہ کھول دیو جتھے نبی پاک دے جوڑے لتھ دینے، میں اس جگہ نو چوملا، میں اس جگہ نو بوسا دیلا۔ مسلمانوں جتھے میرے نبی دے نالین مبارک لتھے نے اس جگہ نو بوسا دیتا، اکھاں دے بچ معصوم آ گئے۔ پنجاب
पंजाबी दा शहर कहंदा है गल वल होवे लखां वल होवन गल वालियां नू गल और रड़क जांदी सुरताल दा नहीं सवाल ही थे होवे इश्क सीने अग भड़क जांदी नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए गौसिया। फरमाया मैं अगर रात रवां ते मैनू 9 रातां लगदियां ते मैं अपनी मां दा हुक्म नहीं मोड़ सकदा। बस हुजरे दा दरवाजा खुलिया जिथे नालैन मुबारक लगदे ने उस जगह नू बोसा दिता और चले गए। दूसरा दिन होया हुजूर तशरीफ ले आए तो कदम मुबारक रखिया ना हुजरे दे अंदर तो आप रुक गए। आवाज दी ऐशा इको थोड़ी कम जी आका। फरमाया कोई परौना भी आया सी? कोई परौना भी आया सी? जी आका आया सी। फरमाया किते अवैस तां नहीं आया? अर्ज कर दिया ने जी सोने दसदा ते अवैस। आपने फरमाया तुसी ओनू वेख्या कि नहीं? आका मैं कौन होनी ओनू वेखण वाली पर ओदी आवाज सुनिए ओदा रोना सुनिया। फरमाया शाह फिर गवाह हो जा जेड़ा ओनू वेखेगा ओ जन्नती हो जाए, जेड़ा ओनू वेखेगा ओ जन्नती हो जाएगा। ओ ते चला गया या घर पहुंचा वे मां दरवाजे तो बाहर निकल के आके बैठी हुई है, इंतजार कर रही है, दुआवां मांग रही है। अल्लाह मेरा पुत्र परदेस गया होया वे, मेरा मालका शाला खैरी लेके आवी। मुसलमाना कोई भी मां वे ओदा इंतजार हुंदा है पुत्र सामने आ जाए। जेड़े वेले इंतजार करन वालियां मावां अखां तो ओझल हो जान, जिसले दुआ मंगण वालियां मावां कब्रां विच चलियां जान, फिर बिस्मिल्लाह भी कोई नहीं आखदाई, दुआवां भी कोई नहीं मंगदाई, कंध ते हाथ भी कोई नहीं रखदाई। ओए मुसलमाना रातां जाग जाग के उड़ीका कोई नहीं रखदा वई। ए मां दा काम है जड़ी सारी रात इंतजार कर दी है। मां दा काम है या दरवाजा खुले बिस्मिल्लाह कहंदी है। ए मां है जड़ी मत्था भी चुमदी है, सीने दे नाल भी लाउंदी है। मियां साहब फरमांदे ने मां मरे ते मुक गए मां पे, ओ बाप मरे घर वेला ओए टुर जावने जद वीर मुहम्मद ते उजड़ जांदा नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए गौसिया। फरमाया पता उदो लगदा है जद मत्था चुम्मन वाले टुर जान, कांड ते हाथ रखन वाले अखां तो ओझल हो जान। खुदा दी कसम है रात दे किसे हिस्से विच आके घर दरवाजा खोलिए ना, बीवी सुती होएगी, बेटियां सुतियां होणगियां, पुत्र सौ जाणगे, भाई सौ जाणगे, एक मां जागदी है। एक मां जागदी होंदी है ते या दरवाजा खुले कहंदी है बिस्मिल्लाह कर, मत्था भी चुमदी है, बिस्मिल्लाह भी कहंदी है। लालच कोई नहीं, बगैर लालच दे दुआवां मंगदी है, बगैर लालच दे मत्था चुमदी है, बगैर लालच दे सीने दे नाल लाउंदी।
حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ نے گھر چھڑ دیتا جڑے دن ماں بھی بسم اللہ رک گئی ماں نظر نہیں آئی جنگل وچ ڈیرے لا لے کلی اتھے بنا لئی لوگ پوچھ دینے با یزید گھر چھڑ دیتا ہی فرمایا کی کرنا ہے گھر جا کے او جنہ دی خاطر جاندے سا او ماں نظر نہیں آن دی جنہ دی خاطر جاندے سا او باپ نظر نہیں آن دا میاں صاحب فرماؤں دینے آتردا اوے اج خالی ویڑے تے پاوچ جات مکانا اوے محبوبانو او بدیاں کر کے تے مشکل بچ دیاں جانا فرمایا جد اکھاں تو اوجل ہو جان پھر دعا دا سلاب بھی روک جاندہ ہے بسم اللہ دی آواز بھی روک جاندی ہے متھا چمن والا بھی کوئی نہیں نظر آؤندہ ایویں نہیں میرے نبی نے فرمایا صحابہ یاد رکھو میں نماز پڑھا رہا ہوں میری ماں میں آواز دیں دی میں نماز چھاڑ کے دی گل سنوں میں نماز چھڑ کے انہاں دی گل سندا جیڑا کام آکھ دے وہ کر کے واپس اتھوں جتھوں نماز چھڑی اتھوں شروع کر دینا اتنا بڑا مقام میرے نبی نے ماں تے باپ دا رکھیا ہے حضرت خواجہ وید کرنی فرماتے نے میں یہاں گھر دے قریب پہنچے میرے پیرہ دے چلن دی آواز میری ماں نے محسوس کر لی دوروں اٹھ کے کھڑی ہو گئی کہنے لگی بسم اللہ کرا میرا پتر آیا ہو سینے دے نال لا کے کہن دی ہے پترا ذرا ہو اکھاں قریب کر جنہ اکھاں نے میرے نبی دا چہرہ ویکھ میں نو اکھاں تے چوم لین دے انہاں اکھاں نو بوسا دے لین دے مسلمانوں اللہ دی صدی قسم ہے انہاں ماما تو قربان جائیے جنہاں نے اپنی اولاد نبی دے نامے لا دیتی ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ سرکار دے نال عشق کرن والا خواجہ ویس کرنی یا قریب ہویا اکھاں وچ آنسو آ گئے سسکیاں لگ گئیاں ماں نے پوچھیا پترا ہون کی گلے کیوں رونا ہے انہیں آکیا ماں روندہ اس واسطے نبی نہیں ملیا حضور نہیں ملیا فرمایا ہے انہا پینڈا کر کے گیا نبی پاک دی زیارت نہیں ہوئی تو صحابی نہیں بنے آکیا نہیں ماں پتہ نہیں میرے نصیبہ وچ نہیں سی حضور دے نال ملاقات کر بس جے میں گیا سا حجرے دی زیارت کر کے واپس آ گیا ماں نے ہاتھ چکے کہنے لگی ساری کائنات نبی نو لب دیئے میرا نبی تینوں آپ پہ لب لے یہ بہت بڑی دعا ہے اللہ دی عزت دی قسم ہے اس سید زادیاں نو علماء کرام نو مفتیان اسلام نو پوچھ کے ویکھو یہ کوئی چھوٹی دعا نہیں کہ ماں کہہ رہی ہے جاگ نبی نو لب دے میرا نبی تینوں لب لے حضور تینوں آپ ہی لب لین گے مسلمانوں جہاں میرے نبی دا ظاہری وصال مبارک قریب آیا حضور نے اپنے تن دا جبہ مبارک اتار کے مولا کائنات علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشام آپ نو جبہ مبارک دیتا فرمایا عمر نو نال لے لیں عمر نو نال لے لیں جتھے بھی میرا ویس لبے لب کے انہوں جبہ بھی دینا ہے نالے انہوں آکھنا ہے میری امتی مغفرت واسطے دعا بھی کرے گا مسلمانہ حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا جبہ مبارک لے کے ہر قافلے والے نو پوچھ دینے تو آڈے وچ کوئی آویس ہووے تو آڈے وچ کوئی آویس ہووے ہر بندہ ہی سوال کر داوے یا حضرت کی گل او دا نام اتنا کیوں پوچھ دے ہو کی گل ہے ہر جڑا بھی آؤں دے ہو کہن دے اویس آیا کہ نہیں عمر بھی پوچھ دے کہ اویس آیا کہ نہیں علی بھی پوچھ دے کہ اویس آیا کہ نہیں آپ نے فرمایا لوگ کو سن لو پوری کائنات وچ ایک اویس کرنی ہے جنہوں میرے نبی نے دعا واسطے آکے پوری کائنات دے وچ
پوری کائنات دے وچوں ایک خواجہ ویس کرنی ان جنوں میرا نبی دعا واسطے کہہ رہے حضور فرما رہے ہیں کہ میری امت دی مغفرت واسطے دعا کرے او نبی کہہ رہا جس نبی دے بوئے تے 1,24,000 پیغمبر دعا کران واسطے جان گا کل بروز قیامت جب ضرورت پیش آئے گی سوا نیزے تے سورج ترامے ورگی زمین ہوئے گی تو ہر کوئی پریشان ہوئے گا تو ہر امت اپنے نبی کو لے جائے گی کہ ساڑھے بارے کوئی سوچو ایک کہہ دعاواں مانگ لئی ہیں مینوں جڑیاں میرے رب نے دعاواں دیتیاں سی میں مانگ لئی ہیں انہاں کہا پھر آج کی بنے گا فرمایا آج کچھ بھی نہیں بنے گا در مصطفیٰ تے چلنے حضور دی بارگاہ میں چلنے ہاں تسی بھی تے اسی بھی نبی اپنی اپنی امت نو لے کے حضور دے بوئے تے جان گے تے جا کے عرض کر گئے یا نبیاں دے سردار اے اللہ دے محبوب دعا کرو آج ساریاں دی امت پریشان ہے میرے کملی والے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرما دینے اے کلیم اللہ گھبرانا اے ابراہیم خلیل اللہ گھبرانا اپنی امت نو داس دے ہو پریشان نہ ہومن میں محمد دعا منگن واسطے حاضراں میرا نبی اج کر کے سجدے وچ سر رکھے گا تیرے جڑے بیلے رو رو کے دعا منگے گا رو رو کے دیتیاں اے ہو دعائیاں رو رو کے دیتیاں اے ہو دعائیاں اجڑی بساویں او لجپال سائیاں او سائیاں دے باجو او سینے کون لے دے ذمہ کون چین دے او سائیاں دے باجو ذمہ کون چین دے فرمایا کی ہویا آج کسے دے حصے وچ دعا نہیں آئی پر محمد دے حصے وچ دعاواں ساریاں موجود ہیں فرمایا میں دعا منگا گا ساری قوم واسطے ہر نبی دی امت واسطے حضور دعا منگن گے کیوں اس واسطے کہ میرے نبی نے اس امت واسطے دعاواں بچا کے رکھی ہوئی ہیں لوڑ پہ گی قیامت والے دن جدو نفس و نفسی دا عالم ہوئے گا ادو بھی میرا نبی امتی امتی آکھے اس وقت بھی امتی امتی آکھن گے جدو ہر کوئی نفس و نفسی آکھے گا ادو اللہ دی رحمت اتنی جوش وچ ہوئے گی کہ سونیا ایک باری بولتا صحیح ایک باری لب حلاتے صحیح اے میرے بھائیاں نے ماں دے سالے ثواب واسطے میلاد کرایا ہے ساڑھے بھائی نے اپنی زوجہ مرحومہ دے سالے ثواب واسطے میلاد کرایا ہے اور اللہ دی عزت دی قسم ہے ایک کوئی چھوٹی بات نہیں میلاد مصطفیٰ میلاد جڑا لفظ ہے اس دی گہرائی بچ جا کے بیکھو غوطہ لگا کے بیکھو کسی اللہ والے دے کولو پوچھ کے بیکھو کہ میلاد اس دے بچ حکمت کی ہے اس دے بچ راز کی ہے جبریل دے کولو پوچھیا گیا جبریل دے کولو میلاد کے بارے دو فرشتے حاضر ہوئے اللہ دی بارگاہ دے وچ اللہ پاک نے پوچھیا اے فرشتوں کتوں آئے عرض کیتی مالک فلاں مسجد دے وچ میلاد ہوندا پہ ایسی سن کے آئے تھوڑی جی اچھی بولو سبحان اللہ یار اے وہ حدیث ہے جدہ انکار کرنے والا مسلمان ہی نہیں رہ جاتا رب پوچھ رہے فرشتیاں کتوں آئے یا اللہ میلاد سن کے مسجد وچ میلاد اللہ فرمایا جڑے میلاد پڑھ رہے سنو کی کر رہے سن کی پڑھ رہے سن کہ اللہ تے اللہ دے رسول دا ذکر کر رہے سن اللہ فرمایا واقعی ذکر کر رہے وہ واقعی ذکر کر رہے سن یا اللہ کر رہے سن اللہ فرمایا تسی قسم چک دے ہو کہ ذکر کر رہے اللہ کے فرشتے جھوٹ نہیں بول جھوٹ بولن تو پاک نہیں غلط بیانی نہیں کر دے اللہ کہہ رہا کہ تسی قسم چک دے ہو قسم اٹھان دے ہو کہ واقعی اللہ تے اللہ دے رسول دا ذکر کر رہے سن یا اللہ سی قسم چکنے اللہ نے فرمایا پھر چکو قسم رب فرشتیاں کہہ رہا ہے اٹھاؤ قسم چکو قسم فرشتیاں نے قسم اٹھائی یا اللہ تیری قدرت کاملہ دی قسم ہے وہ واقعی میلاد پڑھ دے بیٹھے
اللہ رب العالمین نے جبریل نے حکم دیتا، فرمایا جبریل جا میرے محبوب نو مبارک دے کے آ جڑے مسجد وچ بیٹھ کے میرا ذکر کر رہے ہیں، جڑے میرا ذکر کر رہے ہیں اور میرے محبوب دا ذکر کر رہے ہیں، میں انہاں ساریاں نو بخش بھی دیتا ہے، انہاں نو معافی کر دیتا ہے، انہاں نو جنت دی بشارت بھی دے دیتا ہے۔ اللہ یا رسول یا نبی سبحان یا سبحان اللہ، سلامت رہو میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، یہ وہ حدیث پاک ہے کہ اللہ پاک نے فرمایا تسی قسم اٹھان دے ہو، انہوں نے عرض کی تھی یا اللہ قسم اٹھانے، فرمایا اٹھاؤ، اٹھا دیتی۔ اللہ فرمایا جا جبریل میرے محبوب نو مبارک دے کے آ، جیڑے میلاد پڑھ رہے سن میں انہوں سارے نو بخش دیتا، انہوں نے معافی کر دیتا، انہوں نے جنت دی بشارت بھی دے کے آ۔ جبریل آگئے آکے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک عرشاں تے راضی ہو رہا جڑے میلاد منا دے بیٹھے نے مسجد وچ بیٹھ کے، حضور بڑے حیران ہوئے کون ہے جڑا مسجد وچ بیٹھ کے میلاد منا رہے ہیں؟ میرے نبی اپنے گھر وچوں نکلے نے، مسجد نبی شریف دے وچ گئے، جا کے بیکھیا صحابہ کرام جھرمٹ بنا کے جی میں آج عاشق بیٹھے ہوئے نے، ایمیں بیٹھ کے میرے نبی دا ذکر کر رہے سن، یا حضور نو بیکھیا اٹھ کے کھڑے ہو گئے، فدا کا بھی و امی یا رسول اللہ، ساڑھے ماں باپ قربان ہو جان، کملی والے اکے میں تشریف لے آئے ہو، میلاد پڑھ رہے سا، ذکر کر رہے سا، میرے نبی فرمایا تسا کی کر رہے سو؟ اللہ دے رسول دا ذکر کر رہے سا، میرے نبی فرمایا تسی قسم اٹھان دے ہو؟ حضور صحابہ نو پوچھ رہے ہیں قسم اٹھان دے ہو؟ یا رسول اللہ اٹھانے ہیں، فرمایا اٹھاؤ قسم۔ صحابہ کرام نے قسم اٹھائی، اوتے فرشتیاں نے قسم اٹھائی کہ اللہ تیری قدرت دی قسم۔ صحابہ کرام نے عرض کی تھی سونیا تیرے چہرہ بدوہا دی قسم۔ اسی واقعی میلاد پڑھ رہے سا، میرے نبی فرمایا ان کلا کلا صحابی میرے سینے نہ لگو، اللہ تو اڈے اتی آج بڑا ہی راضی ہے، رب راضی ہو گیا ہے، تسی میلاد منا رہے ہو۔ مسلمانوں اگر اس وقت اللہ راضی ہو کے انہاں دی بخشش فرما دیتی تے جنہاں نے آج اپنی والدہ دے ایصال ثواب واسے میرے نبی دا میلاد کیتا ہے، ساڈا ایمان ہے جن دی خاطر دعا منگی جانی ہے، جن دی خاطر میلاد پڑھیا جانا ہے، اللہ اس نو جنت بھی عطا کرے گا، اس نو بخشش بھی فرمائے گا۔ اے مسلمانہ ایسے واسطے ہر ماں باپ نیک اولاد منگ داوے جڑے مرن تو بعد وچ بھی یاد رکھن، کدی ختم دوا کے یاد رکھن، کدی میلاد منا کے یاد رکھن، کدی قبر تے جا کے فاتحہ پڑھ کے یاد رکھن، کدی ماں دیاں یاداں نو یاد کر کے یاد رکھن۔ مسلمانہ انہاں دے ماں باپ قبراں وچ بھی زندہ ہوندے نے، اور جنہاں دی نیک اولاد مگر ہوندی ہے۔ ایسے باتیں میاں صاحب فرماتے نے آدردار اج خالی بیڑے تے پاوچ جھات مکان محبوبانو او بدیاں کر کے تے مشکل بچ دیاں اے جانا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔
اس واسطے اولاد دا حق بندا ہے کہ جدو ماں باپ دنیا تو رحلت کر جان اسی سمجھنے آ کہ وہ قبر میں چلے گئے ماں باپ ہمیشہ اولاد دے نال ہوندے جنہاں نے قبراں وچ بند کر لیا ہے نا اللہ دی عزت دی قسم ہے انہاں دی رونقاں مک گئیاں تے جڑے سمجھنے کہ میری ماں قبر وچ بیٹھ کے بھی میرے واسطے دعا کر دی میرا باپ قبر وچ بیٹھ کے بھی میرے واسطے دعا کردا ہے خدا دی قسم ہے وہ اولاد ہور طرح دی ہوندی ہے کہ جنہاں نو دعاواں لینیاں ہوندیاں نے اور یاد رکھو ماں باپ کدی نہیں مردے یہ اولاد پیچھے نیکوکار ہووے غیرت مند ہووے کدی فجر دی نماز پڑھ کے کدی عشاء دی نماز پڑھ کے ایک واری سورت فاتحہ پڑھ کے اصالِ ثواب کر کے ویکھو خدا دی قسم ہے اسے رات ماں تے باپ دی زیارت نصیب ہوندی ہے اور جیڑی حالت وچ ہون اچھی حالت وچ اللہ پاک ماں باپ نو سامنے کر دیندا ہے کیوں اس واسطے کہ جے قرآن پڑھ کے بھیجیے تے قرآن قبر وچ فائدہ دیندا ہے نماز پڑھ کے دعا منگیے نماز قبر وچ فائدہ دیندی ہے اس واسطے حضرت امام حسین علیہ السلام نے نیزے تے قرآن پڑھ کے ثابت کیتا کہ میری ماں نے مینوں لوریاں قرآن دیاں دیتیاں نے اج اس میں دودھ دا حق ادا کر چھڑیا ہے اس دودھ دا حق ادا کر چھڑیا ہے جڑا میری ماں ساری رات چکی پھیر کے نالے آٹا تیار کر دی ہے نالے قرآن دی تلاوت کر دی ہے مسلمان کوشش کریے کہ ماں تے باپ دیاں قبراں نو یاد رکھیے ماں تے باپ دیاں قبراں نو کدی زندگی وچ نہ بھلائیے اوندے جاندے رہیے ماں باپ قبراں وچ بھی راضی ہوندے نے اور دعا منگدے نے اولاد دے حق وچ اور کوشش یہ بھی کریے کہ اگر بتیاں نہ کدی قبر تے لائیے اگر بتی قبر دے اتے لانا یہ حرام ہے انہوں منع کیتا گیا سختی دے نال کیوں کہ مومن دی قبر تے آگے دا کوئی تعلق ہے جتنی دیر تک اگر بتی سلگ دی رہندی ہے قبر والا عذاب وچ رہے اگر بتی دا کوئی تعلق نہیں یہ چاہنے ہیں کہ ماں باپ دی قبر ٹھنڈی رہے تے خوشبودار تے معطر رہے تو سرانے کھڑے ہو کے ایک واری سورت فاتحہ پڑھ سکے انشاءاللہ اندے سال تک جڑا قبر دے بچوں خوشبو ہوندی رہ گئی اللہ تعالیٰ مائی صاحبہ نو جوار رحمت میں جگہ عطا فرمائے اللہ انہاں دی قبر نو کشادہ فرمائے اور اس ماں دا سایہ اولاد دے سر دے اتے اللہ قائم و دائم رکھے مسلمانوں خلاق کائنات دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ میرے بھائیاں دی اس کاوش نو محنت نو محبت نو عقیدت نو اپنے دربار گوہر وچ قبول و منظور فرمائے آمین ثم آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ میاں صاحب دے دو تین شعر حاجی صاحب رہنے حکم کے مطابق پھر انشاءاللہ اس تو بعد ایک دو شعر برخوردار دے پڑھانے نے تے پھر انشاءاللہ سلام بھی پڑھیا جائے گا پھر دعا بھی ہوئے گی میاں صاحب فرماتے نے جیڑیاں گڑیاں جیڑیاں گڑیاں اوے آپے اڑیاں او کدی نہ چڑھن اونچائیاں اوے اوے گڑیاں او چنگیاں اڑیاں او جیڑیاں سائیاں آپ اڑائیاں اوے گڑیاں اوے چنگیاں اڑیاں او جیڑیاں سائیاں سب جگ بیلی اوے ان بیلی بھی بیلی او سجنا باج محمد بخشا او سنجی پئی یہ ہوے
سجنا باج محمد بخشا او سنی پئی یہ حویلی لے او یار لے او یار حوالے رب دے تے مل لے جاندی باری او اس ملنے نو او یاد کرے سے تے روح سے ساری اس ملنے نو او یاد کرے سے تیرو سے